اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما المؤمنون اخوة فأصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ مختصر حمد و صلاۃ تو بعد عربی دی عرب لوگاں دی ایک کہاوت ہے، جنگل دے اندر دو بیل ریا کردے سن، ایک سفید اور ایک سرخ رنگ۔ شیر جڑا ہے انہاں نوں اپنا شکار بنانا چاہندا سی، حملہ کرنا چاہندا سی۔ جدوں بھی حملہ کرن دی کوشش کرنی، اپنا شکار اپنا لقمہ بنان دی کوشش کرنی۔ دوواں بیلاں نے دوواں ٹگیاں نے رل کے مقابلہ کرنا تے شیر نے ڈر کے اگے لگ کے دوڑ جانا، اپنے شکار اندر کامیاب نہ ہونا۔ دل اندر انہیں خیال کیتا کہ شکار انہاں نوں بنانا ہے، اپنا لقمہ لازمی بنانا ہے، کوئی ترکیب کوئی حل انجدہ ہونا چاہیے کہ جدے نال میں اپنا شکار بنا لواں۔ سوچ دیاں اس نتیجے تے پہنچیا کہ انہاں دوواں نوں جدا کر دینا، جدوں دوواں دی دوستی ختم ہو جائے گی، الگ ہو جان گے، جدا ہو جان گے، ادوں میں اپنا انہاں نوں شکار بنا لواں گا، لقمہ بنا لواں گا۔ ایک بیل دے کول آیا، آ کے دوسرے بیل دے بارے طرح طرح دیاں گلاں او دے دماغ چے پہنچائیاں، او دے کناں دے اندر پہنچائیاں۔ دوواں دے اندر جدائی پہ گئی، جدائی پین تو بعد دوستی ختم ہو گئی، الگ ہو گئے، اتفاق اتحاد ختم ہو گیا۔ شیر نے سرخ رنگ دے بیل نوں سب تو پہلا شکار کر لیا۔ انہوں جیڑا یعنی کہ شیر دے نال لگیا سی انہوں نہیں، بلکہ جیڑا اکیلا رہ گیا، انہوں شکار کر لیا، گوشت کھا لیا، لقمہ بنا لیا۔ اس تو بعد دوسرے بیل تے کچھ دنوں تو بعد جڑا ایدہ دوست بڑھیا ہی شیر دا، اودے تے حملہ کرن لگا۔ تے بیل آندہ ہے شیر میں نو پتہ ہے تو حملہ میرے تے کر دینا ہے، تو لقمہ اپنا بنا لینا ہے، مگر ایک گل سن، میں پورے جنگل دے جانورانوں ایک بات کہنا چاہنا، ایک پیغام دینا چاہنا۔ انہیں کیا کہنا؟ آندھا ہے قتلتو یوم قتلی یوم الابیسو، فرمایا شیر تے میں نوں آج قتل کردہ پیا ہے، آج شکار بناؤندہ پیا ہے، میں اس دن دا ہی قتل ہو گیا، اس دن دا ہی مر گیا جدوں دا اپنے بیل دا میں ساتھ چھوڑ دیتا۔ انہیں کیا میں ادوں دا ہی قتل ہو گیا، شیر نے چلو 8-10 دن مہلت دے دیتی ہے، غنیمت ہے، مگر میں ادوں دا ہی قتل ہو گیا۔
اس عربی دی کہانی تو کہاوت تو پتہ چلدا ہے جیڑا بندہ اپنے دا ساتھ چھڑ دیندا ہے او بندہ مر جاندا ہے، جیڑا اتفاق اتحاد ختم کر دیندا ہے اپنے نال لڑائی جھگڑا کردا ہے او کدی طاقتور۔ اس کہانی تو یہ بھی پتہ چلدا ہے کہ بندہ کمزور بھی ہوئے اکٹھا تے دنیا دی کوئی طاقت دا مقابلہ ہوئے طاقتور تے ہوئے کلا کلا تے کمزور تو کمزور چیز بھی انہوں اپنا شکار بنا لے۔ اسلام دی آمد تو پہلا، اللہ دے محبوب پیغمبر دی آمد تو پہلا لوگ لڑائیاں جھگڑیاں اندر فتنہ و فساد دی اندر زندگی گزار دے پیسن، اور ایسی لڑائی کے سال ہا سال چل دی، برساں تک چل دی۔ آپ نے آ کے لڑائیاں مکائیاں، جھگڑے مکائے، فتنہ و فساد ختم کیتا، اتحاد اتفاق دا درس دیتا۔ تو میرے پیارے بھائیو پھر لوگ آپس دے اوپر جانا نچھاور کرنے والے بن گئے۔ آج بھی جیڑا بندہ اتفاق اور اتحاد دی اہمیت نو سمجھدا ہے، لڑائی جھگڑے تو بچدا ہے، وہ سچا پکا مسلمان ہے تے میرے نبی دی تعلیم تے انہیں عمل کیتا ہے۔ تے جیڑا ہر ٹائم فتنہ و فساد لڑائی جھگڑا اتفاق نہیں رکھدا، وہ بندے نے میرے نبی دی تعلیم نو سمجھیا۔ اور ایک لکھن والے نے لکھیا، انہیں کیا متحد ہو تو بدل ڈالو نظام گلشن، متحد ہو تو بدل ڈالو نظام گلشن، منتشر ہو تو مرو چلاتے کیوں ہو۔ میرے پیارے بھائیو میں جو بیان کراں، اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ، اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل گون والا اللہ دا قرآن فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ اللہ اللہ قرآن پاک دے اس مقام دے ترجمے دے غور کرنا دراو۔ اللہ پاک فرماندے نے فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا۔ فرمایا دنیا کائنات دے لوگوں، دنیا دے اندر زندگی بسر کرنے والوں، فرمایا اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو، اور فرمایا اللہ دی رسی نو پکڑوں تو بعد وَلَا تَفَرَّقُوا، کسے بھی فرقے دے اندر بٹھنا نہیں بٹھنا، کسے بھی لڑائیاں جھگڑیاں دے اندر نہیں پینا، آپس اندر فتنہ و فساد نہیں کرنا، بلکہ اتفاق اتحاد دے نال اپنی زندگی گزارنی ہے۔ اللہ پاک دے قرآن دا
اگلا مقام اس سے آئندہ اگلا جز فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا فرمایا اللہ دی اس نعمت نو یاد کرو. کیری نعمت؟ فرمایا جدوں تسی جناب ایک دوسرے دے دشمن سو، ایک دوسرے نو قتل و غارت کردے سی، ایک دوسرے نال نفرتاں لڑائیاں جھگڑیاں دے اندر زندگیاں گزار دے سی. اللہ اللہ بیٹا باپ نو قتل کردا پیا ہے، باپ اولاد نو قتل کردا پیا ہے، باپ بیٹی نو قتل کردا پیا، یعنی ہر پاسے لڑائیاں جھگڑے فتنہ و فساد. فرمایا اس نعمت نو یاد کرو جدوں سی توانو محمد الرسول اللہ عطا کیتے. محمد الرسول اللہ نے آکے تواڈی تعلیم و تربیت دا اہتمام کیتا. فرمایا انہاں دی تعلیم و تربیت تو بعد تواڈے دلاں دے اندر اسی الفت پیدا کر دیتی، اسی محبت پیدا کر دیتی. فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا فرمایا محبت تو بعد اسی دوانو پائی پائی بنا دیتا، محبت تو بعد اسی توانو ویر ویر بڑھا دیتا. وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فرمایا تسی جہنم دے کنارے تے کھلوتے سی. فَأَنْقَذَكُمْ مِنْهَا فرمایا ان قریب تسی جناب جہنم دے اندر ڈگ پیندے، اسی توانو جہنم دے کنارے تو بچا کے جنت عطا کر دیتی ہے. ذالک یبین اللہ لعلکم تہتدون فرمایا اللہ پاک جنوں چاہے اپنیاں نشانیاں دکھا کے لعلکم تہتدون ہدایت عطا کر دیندہ ہے. اج سانو ہدایت ملی ہے نا. اج اگر اسی ایک دوسرے نال پیار تے محبت کرنے ہاں اے میرے پیغمبر دی آمد دی وجہ تو کرنے ہیں. آج اگر اسی کسے نال پیار محبت کرنے ہیں، کسے نو اپنا بھائی سمجھنے ہیں، تے ایک دی وجہ ہے میرے پیغمبر محمد الرسول اللہ دی آمد دی وجہ ہے. نہیں تے میرے پیغمبر دی آمد تو پہلا ایک دوسرے نو کی کر دے سن؟ قتل و غارت، فتنہ فساد لڑائی جھگڑے. تے میرے پیغمبر نے آگے کدہ درس دیتا؟ اتفاق دا. کدہ درس دیتا؟ اتفاق دا. فرمایا اتفاق نال زندگی بسر کرو، لڑائیاں جھگڑے نہیں کرنے. اللہ اکبر اللہ. میرے پیغمبر آئے، میرے پیغمبر نے اتفاق دا اتحاد دا پیغام دیتا. پھر انج کہہ لیے سارے جگ دے معلم میرے مصطفیٰ نے، سارے جگ دے معلم میرے مصطفیٰ نے، جنہ پتھرانو کلمہ پڑھا چھوڑیا. سارے جگ دے معلم میرے مصطفیٰ نے، جنہ بدوانو کلمہ پڑھا چھوڑیا. رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا، میرے مدنی نے سانو وکھا چھوڑیا. رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا، میرے مدنی نے سانو وکھا چھوڑیا. سارے جگ دے معلم میرے مصطفیٰ نے، جنہ پتھرانو کلمہ پڑھا چھوڑیا. او دی تعلیم دا ہے اثر دو
دوستو او دی تعلیم دا ہے اثر دوستو صدیق بنیا جو ابو بکر دوستو او دی تعلیم دا ہے اثر دوستو صدیق بنیا جو ابو بکر دوستو سارا کنبہ قبیلہ سارا کنبہ قبیلہ تے دینار و زر سارا کنبہ قبیلہ تے دینار و زر شوڑ مدنی تو لٹا چھوڑیا ذرا محبت نال پڑھو سبحان اللہ سارا کنبہ قبیلہ تے دینار و زر شوڑ مدنی تو لٹا چھوڑیا سارا کنبہ قبیلہ تے دینار و زر شوڑ مدنی تو لٹا چھوڑیا سارے رولے جگڑے میں ہو سن گل سارے رولے جگڑے میں گو سن حل سانو مدنی نے ایک ایک گل دسا چھوڑی سارے رولے تے جگڑے گو سن حل سانو مدنی نے ایک ایک گل دسا چھوڑی سانو مدنی نے ایک ایک گل دسا چھوڑی لڑائیاں تے جگڑے ازلا تو مکا چھوڑی لڑائیاں تے جگڑے ازلا تو مکا چھوڑی سارے جگڑے تے رولے گو سن گل سانو مدنی نے ایک ایک گل دسا چھوڑی سارے جگ دے معلم میرے مصطفیٰ نے جنہ بدوانو کلمہ پڑھا چھوڑیا اللہ اکبر اللہ آئیے اللہ دے قرآن دا اگلا مقام سننا فرمایا انما المؤمنون اخوتن فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون اللہ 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 پاک قرآن پاک اس مقام تے فرماندے نے فرمایا مومنو اسی توانو پائی پائی بڑھایا ہے اسی توانو ویر ویر بڑھایا ہے فرمایا فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ فرمایا جدو دو ویر آپس چے لڑ پین جدو دو ویر آپس چے چگڑ پین فرمایا فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ انہا دوان دے درمیان صلح کروا دو واتقوا اللہ فرمایا اللہ تو ڈر کے ایک کام کرنا ہے لعلکم ترحمون فرمایا جڑا بندہ ایک کام کر لے گا اللہ پاک دیاں رحمتاں اللہ پاک دیاں برکتاں او دیتے نازل ہو جان گیا اللہ شانہ والا مقام والا بڑھا دے گا انہوں آئیے قرآن پاک دی دو آیات تو بعد میرے مدنی دا فرمان سننا ذرا اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرما دینے جڑا مسلمان بندہ مل جل کے رہندا ہے اتفاق نال رہندا ہے اتحاد نال رہندا ہے اتفاق نال رہن دی وجہ تو انہوں مصیبتاں دا سامنا بھی کرنا پیندا ہے انہوں پریشانیاں دا سامنا بھی کرنا پیندا ہے اللہ اللہ ایتھے مثال دے کے گل سمجھاواں ایج کر کے جناب مسلمان ادھر بھی مسلمان اے غمسائے نو بڑائی تنگ کر دے بڑائی پریشان کر دے اللہ اللہ کتے دروازے اگے گند سٹ دیندہ ہے کتے جناب اچھی اچھی اپنے گھر چے گانے لا لیندہ ہے کتے جناب والا
دروازے دے اگے کھڑا ہو کے گالیاں گلوچا کردا ہے، کتے دھمکیاں دیندا ہے، کتے جناب ایویں جان کے غصہ کردا رہندا ہے۔ اے آندا ویر سونیا کوئی گل نہیں، تو گانے اپنے گھر لا لینا ہے، مگر گل سن آہستہ لایا کر۔ اے آندا جا جا گھر میرا ہے کہ تیرا ہے؟ اللہ اکبر اللہ۔ اے آندا جناب اوے اپنے گھروں یار تو گند کٹھا کرنا ہے، انہوں باسکٹ چے پا کے کوڑے والے نو دے دیا کر۔ اے آندا نانا جو میرا دل چاہے گا تے میں کراں گا، میں تیرے دروازے دے گئی سٹاں گا۔ اللہ اکبر۔ کتے دے گھر دے سامنے کھڑا ہو کر کے جناب فیرنگ کرنی شروع کر دیندا ہے، کتے جناب اپنی گنڈی لے ہوندا ہے تے دے گھر دے سامنے بریکاں ماردا رہندا ہے۔ انج دیاں طرح طرح دیاں پریشانیاں مصیبتاں ہوندیاں نے۔ اللہ لجٹ کے بندے بیٹھے ہو، انج کہہ لیے جناب اپنی ویلی دا دروازہ چھڈ دے تے اودی ویلی دے جناب سامنے اپنے ڈنگر نوہن لگ پیندا ہے۔ انج دیاں چھوٹیاں چھوٹیاں وڈیاں وڈیاں پریشانیاں برداشت کردا ہے نا، مگر اپنے ہمسائے نو تنگ نہیں کردا، اودے تو الگ نہیں ہوندا، اودے تو جناب والا لڑائیاں جھگڑے نہیں کردا، بلکہ اتفاق نال رہندا ہے، اتحاد نال رہندا ہے، مل جل کے رہندا ہے، اودیاں ہر پریشانیاں نو گوارا کردا ہے، اودے ہر دکھ نو سہ جاندا ہے۔ فرمایا اے مسلمان اس مسلمان نالوں چنگا ہے کیڑا مسلمان جیڑا مسلمان الگ تھلگ ہو کے بہندا ہے، اتفاق تے اتحاد نال نہیں بہندا، بلکہ پریشانی آئیے انج کر کے جناب الگ ہو گیا، میں تے تواڈے لگے رہنا ہی نہیں۔ فرمایا اللہ دی قسم او مسلمان اچھا ہے کیڑا مسلمان جیڑا اپنے ویر نال مل جل کے بہندا ہے۔ فرمایا او مسلمان اچھا ہے جیڑا مسلمان دیاں پریشانیاں بھی برداشت کردا ہے، تکلیفاں بھی برداشت کردا ہے، تے مگر اتفاق تے اتحاد نال رہندا آندا یار تو جو کرنا کر لے میں تیرے نال ہی رہنا ہے۔ کیوں؟ کیونکہ تو میرا ویر ہے۔ اللہ پاک نے اپنے قرآن اندر فرمایا انما المؤمنون اخوہ، فرمایا سی تو انو پائی پائی بنا دیتا ہے، یار تیرا جنہ دل کر دے تو تنگ کر لے، میں تیری ہر مشکل تے صبر اوہ طریقہ تے آزما۔ جدوں تو اپنے پڑوسی نو ہمسائے نو کہیں گا نا یار میں تیرا ویر تو میرا ویر، میں اتفاق نال تیرے نال رہنا ہے، جا جنہ دل کر دائی تنگ کر لے۔ اگر وہ غیرت مند ہویا میرے نبی دے کلمے دی تاثیر ہو دے اندر ہوئی تے وہ بندہ دنوں دوبارہ تنگ نہیں کرے گا۔ فرمایا اے مسلمان اس مسلمان نالوں بہتر ہے کیڑا جیڑا الگ ہو کے بہندا ہے، اتفاق اتحاد نہیں۔ تو مر گیا میں تیرے جنازے تے نہیں ہونا، میں مر گیا تے تو میرے جنازے تے کیوں؟ یہ جو ہندہ ساڑھے چکنے ہندہ ہے، سال ہا سال تو لڑائیاں جھگڑے چل دے آ رہے، اتفاق نام دی چیز ہی کوئی نہیں۔ فرمایا جیدے اندر اتفاق نہیں وہ مسلمان بہتر، جیدے اندر اتفاق ہے لڑائی جھگڑا نہیں صبر کرتا ہے، فرمایا او مسلمان اللہ دی نظر اندر رسول اللہ دی نظر اندر بڑا ہی بہتر ہے۔ اللہ اکبر اللہ حضرات دی وقار آئی اللہ دے نبی دا دوسرا فرمان سننا دراؤ۔ فرمایا جڑا مسلمان بندہ اپنے ویر دیاں پریشانیاں برداشت کر دے مگر اتفاق چھوڑدا نہیں چھوڑدا، اتحاد چھوڑدا نہیں چھوڑدا، بلکہ اتفاق تے قائم تے دائم رہندا ہے۔ فرمایا آسمانہ تو زمین تے انج اللہ پاک فرشتیاں نو بھیج دینے، فرشتے کی کر دینے ایدے دروازے دے اگے آکے ایدے واسطے دعاواں کر دینے، اوے فرشتے دعاواں کر دینے، فرشتے آتے نے اللہ اے بندہ پریشانیاں برداشت کردہ پیا، اے بندہ مصیبتاں برداشت کردہ پیا، اے بندہ دکھ برداشت کردہ پیا، مالکہ اے دے واسطے سی دعاواں کرنے اللہ اے بندے نو دنیا آخرت
آخرت دیاں بلائیاں عطا فرما دے۔ اور نال میرے نبی اگلی بات فرما دینے، فرمایا کہ جیڑا بندہ اتفاق اتحاد نہیں نہ چھوڑ دا، لڑائیاں چگڑے نہیں کردہ، فتنہ فساد نہیں کردہ، اگر کوئی مسلمان ویر کرے بھی تے ادھے صبر کردہ ہے، فرمایا آسمانہ تو فرشتے ہوں دینے، ایدے واسطے دعاواں کر دینے، تے نال ایدی مدد بھی کر دینے کہ ایدی اگر کوئی مشکل ہوئے تے آسان کرنی رب نے۔ تسی ویکھیا نہیں کہ بندہ سفر تے جاندہ پیا ہے تے سامنے بلکل ٹرک سامنے قریب ایکسیڈنٹ ہو جائے، بندہ آندہ ہے جی لگدہ سی جس طرح منو کسے شہر نے چوک کے سیڈ تے میں با حفاظت سیڈ تے ہو گیا۔ وجہ یہ کہ رب نے آسمانوں تو فرشتیاں نو بھیجیا، فرشتیاں نے تینوں اپنے نوری پراں تے بٹھا کے سیڈ تے کر دیتا۔ کدوں ہوئے گا جدوں تو اپنے مسلمان ویر نال پیار کرے گا، محبت کرے گا، انہوں بٹھا لو ماشاءاللہ چوڑی چے بٹھاؤ انہوں۔ ایک کدوں ہوئے گا جدوں اسی اپنے مسلمان ویر نال تے مگر ہون تے محبت نام دی شے ہر ایک نے توپاں پھڑیاں ایدر اہل ہمسائے نے ایدر نو توپ تے ایدر آلے ہمسائے نے ایدر نو توپ، تو گل کر کے جائیں کتھے؟ میرے نبی فرما دینے انج اللہ اکبر اللہ حضرات دی وقار۔ اگلا فرمان میرے نبی دا سننا ذرا، فرمایا مومن بندہ رحم اندر، محبت اندر، اتفاق اندر، اتحاد اندر اپنے مسلمان مومن واسطے ایک جسم دی منندے، ایک جسم دی منندے، اللہ اللہ کنج ایک جسم دی منندے۔ فرمایا جس طرح اینج کر کے جسم دے ایک حصے نو یعنی کہ اکھ نو درد دیئے، اے درد پورا جسم محسوس کر دینا، انگلی دے پورے تے ایک کٹ لگ گیا ہے، حقیقت اندر ایک پورے تے کٹ لگا ہے مگر درد پورا جسم محسوس کردہ پیا ہے۔ بخار بندے نو چڑھے آئے تے پورا جسم درد محسوس کردہ ہے۔ فرمایا مسلمان ایک جسم دی منندے، یعنی اللہ دے نبی گل سمجھانا چاہندے نے، مشرق اندر مسلمان پریشان ہوئے تے مغرب دے مسلمانوں دی پریشانی محسوس کرنی چاہیے۔ اخوت اس کو کہتے ہیں، چوبے جو کانٹا ہندوستان، چوبے جو کانٹا کابل میں، ہندوستان کا ہر پیر و جوان بے تاب ہو جائے۔ اخوت دے نام اس چیز دا نام ہے، کتھے مشرق تے کتھے مغرب، سانو دے اپنے ہمسائے دی خبر کوئی نہیں ہوتی، سانو دے اپنے ہمسائے دی کوئی نہیں پتا۔ اللہ اکبر اللہ ہے نال دا ہمسایا شکا ویرے آپ جناب والا اللہ تو اللہ لباس پوندہ پہ ہے، آپ اللہ تو اللہ کھانے کھاندہ پہ ہے، آپ عیش و عشرت دی زندگی گزاردہ پہ ہے، ایدے بچے بھی عیش و عشرت دی زندگی گزار دے پینے۔ اے نال دا گمسایا ایدہ سکا ویرے ہے چھوٹا یا بڑا ہے مگر ایدے کوڑے ڈے وسائل کوئی نہیں، سردی دا اللہ لباس خرید لوے، ایدے کوڑے ڈے وسائل کوئی نہیں کہ جناب والا اللہ تو اللہ کھانے استعمال کر لوے۔ اللہ اللہ اے جناب آپ عیش و عشرت دی زندگی گزار دا پہ ہے، اپنے ویرے دا کوئی خیال نہیں، اپنے بھائی دا کوئی خیال نہیں۔ میرے پیغمبر فرمانے نے فرمایا مسلمان ایک جسم سی منندے، فرمایا مشرق اندر مسلمان پریشان ہے تے مغرب دے لوگاں نو پریشانی محسوس کرنی چاہیے۔ ایتھے میں
غور بھی گل کرنا جانا ویر سونے منیا مشرق دے لوگ جڑے نے مغرب نال تامن کر دینے مغرب دے لوگ مشرق نال تامن کر دینے جنوب دے لوگ شمال والیاں نال تامن کر دینے شمال دے لوگ جنوب والیاں نال تامن کر دینے مگر اللہ دی قسم اس تامن دا ذرا بھی تنوں فائدہ نہیں ہوئے گا تیرا سکا ویر بھوکا مردہ پہ ہے تنوں دا کوئی خیال نہیں ایتھو جناب بوریاں پر کے ایتھو ٹرک پر کے ایتھو پیسیاں دا جناب والا گلہ لے کر کے فلسطین اندر غزہ اندر ایتھو جناب کشمیر اندر ایتھو ہندوستان اندر ایتھو سعودیہ دی اندر بھیجنا پہ ہے نال دے ویرے دی تینوں کوئی خبر نہیں آسمانہ تو آوازاں ہوندیاں نے اور میرا بندہ پہلے اپنے ویر دا خیال کر پھر مشرق اندر مغرب اندر تامن کر پھر تیرے تامن نو قبول کرانگے کیوں پہی یہ جندہ کے نہیں ہوں سکے ویر دا کوئی پتا بولو گلہ اتھو نہیں ہیں انہیں ماشاءاللہ معاشرے دیا سکے ویر دا سکی پہن دا کوئی پتا نہیں اتفاق اتحاد نام دی چیز ہی کوئی نہیں لڑائیاں کر کے بیٹھے صلح نام دی شاہی کوئی نہیں تیلان حضرات اے جناب فلان جگہ تھے سندھ اندر لالو یا کسی بھی علاقے دے اندر لگا لو سیلاب آ گیا زلزلہ آ گیا کوئی جنگ مسلط ہو گئی ہے اتھے تامن پہ جڑے اوندہ ہے جناب جیب چویں کٹ کے جناب 500,000 روپیہ تامن کر دے سپیکر چیلان چودھری صاحب نے بڑا مارکہ مارے ہے فلسطین واسطے 1000 روپیہ تامن کیتا ہے تے جڑا رات دن سکا ویر تیرے نال دے دروازے تے سسکیاں لے کے مردہ پہ ہے او دا تینوں کوئی خیال ہی نہیں آسمانہ تو آواز اندیو میرا بندہ انج دے تامن دی سانو لوڑ پہلا ایدہ خیال کر اوے تے تیرا سکا ہے قرآن نے بھی کیا یسألونک ماذا ينفقون کل ما انفقتم من خیر فللوالدین والاقربین فرمایا سونیا اتوانو سوال کر دینے کتے خرچ کریے فرمایا سب تو پہلا اپنے ماں باپ تے خرچ کرن پھر اپنے قریبی رشتہ داراں تے خرچ کرن پھر دوسرے لوگاں تے خرچ کرن کون ہے جڑا جی قریبی رشتہ داراں دا خیال کر اور قریبی رشتہ داراں نال اتفاق ہی کوئی نہیں اتحاد ہی کوئی نہیں آسمانہ تو آواز ہوندی اینا نال تو لڑ کے بیٹھا ہے جڑے تیرے بازو نے جڑی تیری طاقت ہے انہاں تو سمجھ دائی کچھ نہیں تے دور دور پجا پھرنا لوٹا چوکے بورا چوکے انج دے تامن دی لوڑ اللہ اکبر اللہ حضرات دی وقار فرمایا مسلمان ایک جسم دی منی درد محسوس کریا کرو اللہ اکبر اللہ اگلی حدیث سننا ذرا اللہ دے نبی فرما دینے فرمایا میرے پیارے صحابہ فرمایا میرے پیارے صحابہ میں دوانو انج دا عمل نہ دسا الا اخبرکم بی افضلی من درجات صلاتی سیامی صدقت اللہ دے نبی فرما دینے میں دوانو ایسے عمل دی خبر نہ دسا سونے آؤ کہ اللہ دے نبی فرماتے نے درجے اندر نماز تو بھی اللہ گوئے گا درجے اندر روزے تو بھی اللہ گوئے گا درجے اندر صدقے تو بھی اللہ گوئے گا سونے آؤ کیڑا عمل ہے میری زبان نہیں میرا اعلان نہیں بلکہ آمینہ دے در یتیم دی زبان مبارک گئے آمینہ دے در یتیم نے آج تو 1450 سال پہلا اے اعلان صحابہ دی اندر کیتا ہے فرمایا الا اخبرکم بی افضل من درجات فرمایا بالصلاۃ والصیام
والصیامی والصدقۃ، فرمایا اے جڑا عمل ہے نماز تو بھی اعلیٰ ہوئے گا، اے عمل صدقے تو بھی اعلیٰ ہوئے گا، اے عمل روزے تو بھی اعلیٰ ہوئے گا۔ سونیا او کیڑا عمل ہے؟ فرمایا اتفاق نال، اتحاد نال، آپس اندر صلح صفائی نال زندگی بسر کرنا۔ فرمایا بی افضلی درجہ، فرمایا نماز، روزہ اور صدقے نالوں اعلیٰ عمل ہے جڑا اتفاق اتحاد نال زندگی بسر کردا ہے۔ اج اسی نمازاں نہیں چھڑ دے، نماز نہیں چھڑنی، روزہ بھی نہیں چھڑنا، تے صدقہ بھی اب پیچھے جڑی گل ہو گئی ہے، صدقہ بھی نہیں چھڑنا، تے اتفاق اسی کرنا، اتفاق نہیں کرنا۔ اللہ اکبر۔ قاری صاحب چلے گئے، قاری صاحب نال دو چار بندیاں لے آپ پتہ لگ گیا میرے دو نمازی آپس اندر ناراض نے، ہے بھی سکے ویر نے، تے قاری صاحب دروازے تے پہنچے، دروازہ گڑ گڑ آیا، اندروں آواز آئی کون؟ قاری صاحب آندے حضرت تسی تواڈے دروازے تے، جی دروازہ کھول دو، اندر آ جاؤ۔ قاری صاحب آگے اندر، جی قاری صاحب حکم کرو نا، کی کہنا چاہتے ہو؟ قاری صاحب نے ویر سوڑیا سی تینوں پیغام دینا ہے، تو ساڑھے پیچھے نمازاں بھی پڑھنا ہے، تو ساڑھے پیچھے جمعہ بھی پڑھنا ہے، تو روزے بھی رکھنا ہے، پتہ لگی ہے تو اپنے سکے ویر نال ناراض ہے، سکے ویر نال ناراض ہے، ہسیاں نے صلح کر لو، ہسیاں نے پیار محبت نال زندگی بسر کرو، اتفاق اتحاد نال زندگی بسر کرو۔ آندہ قاری صاحب گل سن لو، او جو سو دفعہ مگر ویر نال صلح دا پیغام لے کے آئندہ میرے دروازے تے، آئندہ دروازے تے نہ آیا۔ قاری صاحب سن جاؤ 100 دفعہ مگر اے جڑا ویر نو صلح دا پیغام ہے نا، اے نہ لے کے آیا جی آئندہ تو بعد جے آئے تو کی بڑھے گا؟ قاری صاحب یا میں پینڈ چھڑ جائیں گا یا تو ہی چھڑ جائیں گا، ہیں؟ اور کیوں بھئی کیوں نہیں تو صلح کرنا چاہتا؟ قاری صاحب ایوے نال میں صلح کینج کراں، واری پانی دی میری سی دلا، ایڈیاں کے لڑائیاں ساڑھیں۔ قاری صاحب میں نال صلح کینج کراں، میں دے کرو رشتہ لین گیا نے دیتا، اے تے لڑائیاں، ایک کوئی گل لڑائی آلی مرضی ہے بھئی اپنی۔ قرآن کہہ رہا ہے انما المؤمنون اخوا، اسی تو انہوں کی بنا ہے بولو تے ساڑھے جب پائیاں آلی گل اللہ اکبر اللہ حضرات دی وقار گل کوئی سمجھ آ رہی میرے پائیاں؟ اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ دے نبی فرما دینے فرمایا صلح اتفاق اتحاد ایسا عمل ہے، کیسا عمل ہے؟ فرمایا اے عمل نماز تو بھی اللہ، اے عمل صدقے تو بھی اللہ، اے عمل روزے تو بھی اللہ، اے جو تو مراد کوئی یہ نہ لوے کہ میں اتفاق نال زندگی بسر کردہ پیان نمازاں دی لوڑ، نماز بھی پڑھنی ہے، روزہ بھی رکھنا ہے، صدقہ بھی کرنا ہے، تو نال نال اتفاق اتحاد نال زندگی بھی بسر کرنی ہے۔ قرآن کہہ رہے ہیں دوویں چیزاں تے جدو عمل کرانگے پھر کامل مسلمان بنا گے، جو دوواں چو ایک انہوں چھڑ دوانگے تے کامل مسلمان ہے۔ اللہ اکبر اللہ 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 میرے پیغمبر علیہ السلام۔ اور ایک میں نا ایک مثال ہور دواؤں، ایک باپ نا 4 پتر سی، کنے پتر؟ 4 چارے نا آپس اندر لڑائی جھگڑا بڑا شروع ہو گیا، ہون جناب ایک دوسرے نال بن نہیں ہونے، باپ نے بڑا سمجھایا پترو انجھ نہ کرو نہ کرو نہ کرو نہ مڑو، یعنی کہ بڑا انہوں نے سمجھایا۔ تے ایک دن نا باپ نے کیا چلو اگر میری زبان نال نہیں سمجھے تو تھوڑا جا ہاتھ دا انداز استعمال کر کے پریکٹیکل کر کے انہوں سمجھائیے۔ باپ نے کیا بچیو
ایک گٹھا لکڑیاں دا لے کے آؤ، او دے جو کوئی 20-25 سوٹے ہو. انہوں نے کہا جی ٹھیک. بچے لے کے آگے گٹھا بن لیا. فرمایا بچیو ایک جڑا گٹھا ہے نا پوری طاقت لا کے زور لا کے انہوں توڑن دی کوشش پینج سر تے رکھ کے زور لایا گٹھا ٹوٹیا، گوڑے تے رکھ کے زور لایا گٹھا ٹوٹیا، ہر حربہ استعمال کیتا گٹھا ٹوٹیا نہیں ٹوٹیا. تے ہون نا باپ چونوں اے طریقہ استعمال کروا. ہون باپ نے کیا بچیو ایک ایک لکڑی کڑ کے توڑو، ایک ایک کڑ کے جدو توڑی تے لکڑی گٹھا سارا ہی ٹوٹ گیا. فرمایا بچیو ای مثال اتفاق تے اتحاد دی. فرمایا اگر جوڑ کے رہو گے تو انہوں کوئی توڑ سکدا، اگر اکیلے ہو جاؤ گے تو پھر جیڑا مرضی تو انہوں توڑ دے گا. اور ویر سونیاں اپنے نال لڑائی نہ کریا کر بلکہ اتفاق اتحاد نہ ریا کر. اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ اللہ اتفاق اتحاد دیاں بڑیاں برکتاں. پہلی برکت کے بندے نو جناب جڑ کے بیٹھا ہے اکٹھا ہو کے بیٹھا ہوئے جناب کوئی بندہ پریشان نہیں کر سکدا، کوئی بندہ جناب کمزور نہیں کر سکدا. پھر ایک اللہ والے نے جو ہی کیا ویر ویران دیاں باواں تے ویر ویران دے دردی، ویر ویران دیاں باواں تے ویر ویران دے دردی تے ماواں باپ سیران دے تاج نے گندے میاں تے ماواں باج محمد بخشا ات کون کرے رکھوالی. اللہ اکبر اللہ. ویر سونیا مل کے بیا کر جڑ کے بیا کر ویران نال اتفاق اتحاد نال زندگی بسر کریا کر. انما المؤمنون اخوان جڑا ماں دے پیٹ اندروں پیدا ہویا وہ بھی تیرا ویر ہے. اور جناب والا جنہ نال تو زندگی بسر کردہ بیا مسلمانہ نال وہ بھی تیرے ویر نے. انہا ویریاں دا خیال کریا کر، انہا ویریاں نال محبت کریا کر. اللہ اللہ آمد انہوں مظفر گڑھ دا واقعہ سنانا چاہنا. ویر سونیاں کچھ نہیں پیا دنیا تے ایمیں لڑائیاں جھگڑے نہ کریا کر، ایمیں میری نہ کریا کر. مظفر گڑھ دے اندر ایک باپ نے وراثت تقسیم کی تھی نا، ایک باپ نے جناب اپنی زمین دا حصہ انج کر کے ونڈ دیتا ہے. دو ویر نے ایک دکان دوانو دکانہ جڑیاں نے انج کر کے سڑک دے اوپر آگیاں نے. ایک دکان کارنر والی ہے وڈان دائے دکان میں لوانگا، چھوٹان دے کے دکان میں لوانگا. سنیا جدرا آج ساڑیاں لڑائیاں بھی انج دیاں نے ساڑھے جھگڑے بھی انج دینے. وڈان دائے دکان میں لوانگا، چھوٹان دائے دکان میں لوانگا. اللہ اللہ زبان تو لڑائی ود دیاں ہاتھ تے آئی، ہاتھ تو لڑائی ود دیاں اسلے تے آ گئی ہے. ایک نے گولی دوسرے نو ماری، دوسرے نے گولی جناب وڈے نو مار دیتی، دو میں قتل ہو گئے. ہون ویکھو تے سینا او باپ دے دل تے کتنیاں مشکلات گزر دیاں ہون گیاں جدے دو پتر نے تے دو میں مر گئے نے. آپ سندر ایک دوسرے نو مار دیتا ہے نا. اللہ اللہ باپ دے ہنجو ڈگ دینے، باپ پریشان ہوندہ ہے نال آندہ ہے لوگوں گل سن لو میں اپنے بچیاں نو ہے قبرستان دے اندر دفن نہیں کرنا. بابا جی کتھے کرنا ہے؟ بابا جی آندے نے قبرستان
دوران دفن نہیں کرانگے، دفن بھی انہاں نو ایتھے ہی کرانگے جتھوں جدی وجہ تو مر گئے نے۔ بابا جی آندے نے دنیا والیوں پیغام نوٹ کر لو، اللہ اللہ دکانہ ایتھے رہ گئیاں، دکانہ دی زمین ایتھے رہ گئی، پراپتی ایتھے رہ گئی، انسان اگے چلا گیا، انسان اج دکانہ حاصل کر دیاں آپ تے دنیا تو چلا گیا، آپ تے زندگی تو ہاتھ تو بیٹھے تے دکانہ ایتھے نے تے پھر ایک اللہ والے نے جو کیا نہ کر میری نہ کر میری نہ میں ایدیاں نہ میں اودیاں، نہ کر میری نہ میں ایدیاں تے نہ میں اودیاں، تسی دوویں میرے اوے اپنے ویر نال اتفاق نال رہ، اپنے ویر نال اتحاد نال رہ، اوے دکاناں ایتھے رہ جانیاں نے، زمیناں ایتھے رہ جانیاں نے، دولتاں ایتھے رہ جانیاں نے، اللہ جان دے اگے جانا ہے تے تو جانا ہے تے تیرے عمال نے جانا ہے، اگے جانا ہے تے تو جانا ہے تے تیرے عمال نے جانا ہے۔ جیڑے کوئی چار شانے اپنے نال مل کے زندگی دا لطف اٹھا لے، اتحاد اتفاق نال زندگی بسر کر۔ اج میرے پیغمبر دے کول ایک صحابی آیا، آگیاں دا سونیا بڑا کھانیا، بڑا راج کے روٹیاں کھانیا، مگر پیٹ سراب نہیں ہوندہ، پیٹ پردہ نے سونیا کھانے دی مقدار بڑی دیا گئے۔ فرمایا فَلَعَلَّكُمْ تَعْقُلُونَ مُتَفَرَّقِينَ، سنیا جذرا فرمایا فَلَعَلَّكُمْ تَعْقُلُونَ مُتَفَرَّقِينَ، فرمایا میرے کو سوال کرنے والے کتے الگ الگ ہو کے روٹیاں جو نہیں کھاندے؟ قَالَ نَعَمْ، سونیا اسی الگ الگ ہو کے روٹی کھانے۔ فرمایا ای وجہ جدی وجہ تو تواڈے گھر دے اندروں برکت ختم ہو گئی ہے۔ فرمایا فَلَعَلَّكُمْ تَأْكُلُونَ مُتَفَرِّقِينَ، فرمایا کتے انجتے نہیں کہ الگ الگ ہو کے روٹی کھان دے ہو؟ جی سوڑیا انجیے قال نام اسی طرح ہی۔ فرمایا اے وجہ جدی وجہ تو تواڈے گھر اندر برکت، فرمایا رل کے روٹی کھاؤ، ایک چنگیر تے ایک برتن ایک دسترخوان تے کھاؤ۔ فرمایا اللہ پاک رزق بھی دے گا تے رزق اندر برکت بھی فرما دے گا۔ آج ساڑھا یہ حساب ہو گیا کہ نہیں؟ پہلا کمان والا ایک سیٹ کھان والے بولو تے ہون کمان والے سارے نے تے پوری پیندی، وجہ اتفاق ختم ہو گیا، اتحاد ختم ہو گئے۔ اللہ اکبر اللہ۔ آئیے جناب والا اینڈ دی بات کریے تے اس تو بعد میرا سلام۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے نبی نے پہلا فائدہ اتفاق دا، پہلا فائدہ اتفاق نال زندگی گزارے گا، کوئی بندہ تیرا نقصان نہیں کر سکے گا۔ دوسرا فائدہ اتفاق دا، اللہ رزق اندر بھی برکت فرما دے گا۔ اللہ پاک ہے کر کے جناب تیری نسل فصل اندر برکت فرما دے گا۔ اللہ اکبر۔ تیسرا فائدہ سن درا، اللہ اکبر۔ فرمایا جڑا بندہ اتفاق نال اتحاد نال زندگی بسر کر دینا، اپنیاں نال مل کے رہن دینا، اپنے نال محبت نال رل کے بیندینا، فرمایا اللہ پاک دے دکھ دور فرما دیندے نے، اللہ پاک دیاں مصیبتاں دور فرما دیندے نے، اللہ پاک اس بندے دا جناب والا پریشانیاں مقا دیندے نے۔ اللہ میں نے ایک واقعہ یاد آیا، ملتان دا واقعہ تھوڑی نظر کراؤ۔ اللہ اکبر۔ ایج کر کے مسجد امام صاحب نے انہاں دے کول باپ ہوندے،
کے اندہ کاری صاحب کار دیاں پریشانیاں نہیں مک دیاں پیاں کار اندر انج جی میں بے برکتی برکتی ہے نا سکون کوئی نہیں ویکھیا جذرا ویکھیا جے آج کیتے ساڑے کران دا ماحول تے انج دا نہیں بڑھ گیا کاری صاحب آندے نے بابا جی گل سنو نا ہے تسی بڑے تاجر ہو ہے تسی بڑے لین لاٹ ہو وجہ کی یہ سکون کیوں نہیں فرمایا کار اندر کوئی ٹی وی موجود نہیں فرمایا کار دے اندر قرآن دی تلاوت ہوندی ہے جی بالکل ہوندی ہے فرمایا نماز گھر دے سارے جی پڑھ دینے جی بالکل پڑھ دینے فرمایا کوئی سمجھ نہیں ہوندی کہ وجہ کی یہ بے سکونی کیوں ہے تھوڑے دن گزرے نے تے بابا جی دا بیٹا بھی آگیا آکے ای رونا روندہ ہے نا آکے اندر کاری صاحب گل سنو نا کار اندر سکون کوئی نہیں تسی جان دیو ساڑی تجارت بڑی جناب والا وسیع ہے ساڑا بزنس بڑا وسیع ہے نا انی دولتوں دے باوجود سکون کوئی نہیں کاری صاحب پریشان ہو گئے باپ بھی ای رونا روندہ پہ آئے بیٹا بھی ای رونا روندہ پہ آئے وجہ کی یہ نا کاری صاحب نے دوبارہ ہی سوال کیتا فرمایا کار اندر ٹی وی کوئی نہیں فرمایا نماز پڑھ دیو جی پڑھ دیو سارے قرآن دی تلاوت کر دیو جی کر دیو کاری صاحب باندے نے یار کوئی گل دی سمجھ نہیں ہوندی اچانک کاری صاحب باندے نے گل دسونا تو آٹے کار اندر کوئی لڑائی چگڑا تے نہیں اے بیٹا آندہ ہے کاری صاحب لڑائی چگڑے دی گل کر دیو 10 سال دار سا ہو گیا ہے ایک کار اندر رہ دیا نہ میں باپ نو کدی بلایا ہے نہ باپ نے میں نو کدی بلایا ہے 10 سال ہو گئے نے نہ میں کدی باپ نو بلایا نہ باپ نے میں نو کدی بلایا 10 سالاں دے اندر 20 دائیاں نے چھوٹیاں تے وڈیاں میں بھی لوگاں دے سینیاں نال سینہ ملا لیا میں بھی لوگاں نو عید دیاں مبارکاں دیتیاں نے نہ باپ نے میرے نال سینہ ملایا نہ باپ نے میں نو عید دیاں مبارکاں دیتیاں فرمایا گل سن اوے جوانا ایئی وجہ دولت گون دے باوجود تواڈے گھر اندر سکون کوئی نہیں فرمایا سکون چاندے ہو آپس اندر اتفاق اتحاد نال زندگی بسر کرو اللہ اکبر اللہ جیڑا بندہ اتفاق اتحاد نال زندگی بسر کردہ ہے اللہ پاک اس بندے دے گھر اندر سکون تے رحمت نادل فرما دیندے نے اگلی گل جڑی میں کرنا چاہنا جیڑا بندہ اتفاق اتحاد نال زندگی بسر کردہ ہے اللہ پاک اس بندے دیاں بیماریاں اس بندے دیاں مشکلہ دور فرما دیندے نے اللہ دے نبی فرمانے نے فرمایا جڑا بندہ رال کے بیندہ ہے مل جل کے بیندہ ہے لڑائیاں چگڑے نہیں کردا فتنہ فساد نہیں کردا اللہ پاک بڑیاں بڑیاں پریشانیاں تو بچا لیندہ ہے فیصلہ آباد دا واقعہ ہے جو کر کے ایک بندہ بڑا امیر ترین بن گیا جدو امیر ہو گیا ہے جو کر کے لاہور بحریہ ٹون اندر شفٹ ہو گیا ہے نا ہے جو بحریہ ٹون جان تو بعد بڑی اعلیٰ زندگی گزاردہ پہ ہے شاہانہ زندگی گزاردہ پہ ہے اچانک طبیعت خراب ہو گئی لوگاں نے ڈاکٹرہ نے دسیا کہ تینوں بلڈ کینسر ہو گیا ہے نا اللہ بڑا امیر ترین بندہ اللہ تو اللہ ڈاکٹران دے کول جاندہ ہے اینج بریکیس پیسیاں دے پرے ڈاکٹران دے سامنے رکھ دے آندہ ہے ڈاکٹروں میں نو بچا لو کوئی کنے دا فراڈ کر لیندہ ہے کوئی کنے پیسیاں دا فراڈ کر لیندہ ہے مگر ہر ڈاکٹران دے تیرا دنیا تے رہنا مشکل ہو گیا ہے تیرے زندگی دیا دن کم گندے جا رہے سنیا جزرا تیری زندگی دیا ایام کٹ دے جا رہے نے اللہ اچانک ایک نہ ایک دن پتہ نہیں کیڑے ٹائم تو دنیا تو ڈر جانا ہے جو چلدیاں کسی نے دسیا یار او ڈاکٹر بڑا ہی اچھا ہے او ڈاکٹر بڑا ہی جناب والا نیک انسان ہے او دے کڑو جا چلا جا او بھی بلڈ کینسر دا ڈاکٹر ہے اس مرض دا علاج کر دے او دے کڑ جانا اے امیر بندہ
چلا گیا اس ڈاکٹر دے کول، جا کے اپنا سارا واقعہ بیان کر دینا۔ ڈاکٹر صاحب آندے نے ہوئے جوان ہوئے تاجرہ بزنس مینا، گل سن مینوں تیریاں دولتاں دی لوڑ کوئی نہیں، میں حلال کھان والا حرام کھان والا نہیں۔ اللہ پاک دے قرآن نو نبی دے فرمان نو سمجھ کے لوگاں دا ٹریٹمنٹ کردا۔ اللہ اللہ اے آندے دسنا تیری زندگی دی ابتدا کتھوں ہوئی نا، تو لاہور دا جم پاڑے یا پچھو کسی اور دا۔ آندہ میں فیصلہ آباد دے قریبی ایک گاؤں ہے، اتھوں میری پیدائش ہے۔ اللہ پاک نے دولت نال مالا مال کیتا، پنڈ چھڑیا فیصلہ آباد آیا، فیصلہ آباد چھڑیا لاہور بحریہ ٹون اندر آ گیا۔ ڈاکٹر صاحب آندے نے گل سن لا، ٹھیک ہو گیا۔ اے بھی دسنا اپنے کدی رشتہ داراں ملیا کہ نہیں ملیا، دسنا اپنی کدی رشتہ داراں پیار محبت کیتا ہے کہ نہیں کیتا۔ یہ اندر ڈاکٹر صاحب کی پوچھ دیو 25 سال دار شوقی ہے، نہ میں اپنے رشتہ داراں ملیا نہ میرے رشتہ دار مینوں کدی ملے نے۔ اللہ اللہ ڈاکٹر سمجھ گیا۔ ڈاکٹر صاحب آندے نے علاج تیرا شروع ہو گیا، آج دے دن تو انج کرنا ہے نا، جنج جنج میں کہاں گا انج انج تو زندگی گزار نہیں ہے۔ اندر ٹھیک ہے ڈاکٹر صاحب، فرمایا انج کرنا، کپڑے پیک کر لیں، چلا جا فیصلہ آباد دی اندر اپنے رشتہ داراں دی اندر ایک مہینہ زندگی گزار کے آنا۔ اندر ڈاکٹر صاحب ایک کام بڑا مشکل ہے، میرے رشتہ دار ماڑے ماڑے تے غریب غریب نے، میں انہاں چے رہنا اپنی توہین سمجھنا، انہاں دے برتنا چے کھانا کھانا اپنی توہین سمجھنا۔ فرمایا جنج میں تینوں آنا انج انج کردہ تو چلا جا، زندگی چاہی دیئے کہ نہیں؟ آدھا جی بالکل چاہی دیئے۔ اینج اپنے کپڑے پیک کیتے تے ٹر پیا فیصلہ آباد آ گیا رشتہ داراں دے اندر۔ ہن اتفاق اتحاد نال ایک مہینہ گزار دے، کنج گزار دے، ماڑے ماڑے بندیاں دے اندر زندگی گزار دے، انہاں دے برتنا چ کھانا بھی کھان دے، انہاں نال اٹھدا بیٹھدا بھی پیار محبت کر دے، ضرورتاں بھی انہاں دیاں پوریاں کر دے۔ ایک مہینے تو بعد اے امیر بندہ تاجر بندہ لاہور آندا ہے نال، آ کے اپنا چیک اپ کرواوندا ہے نال، اللہ دی قسم اٹھا کر کے بندہ ہے اے لوگو ایک مہینہ پہلا میرے جسم اندر بلڈ کینسر دا مرض ہے۔ ایک مہینے تو بعد جدو میں اپنے ماڑے ماڑے رشتہ داراں نال اتفاق اتحاد نال ایک مہینہ گزارے ہے، اتفاق اتحاد دی برکت دی وجہ تو اللہ پاک نے بلڈ کینسر دی مرض نو، اللہ پاک نے بلڈ کینسر دی بیماری نو شفا اندر تبدیل کر کے میں نو دوری زندگی عطا کر دیتی ہے۔ اللہ اکبر۔ فرمایا انما المؤمنون اخوا، فرمایا مومنو اسی دوارو کی بڑا ہے؟ پائی پائی بڑا ہے، تے آؤ پائی پائی بڑھ جاؤ، اتفاق نال اتحاد نال زندگی گزارو۔ جیڑا بندہ اتفاق نال اتحاد نال زندگی گزار دے او دی طاقت کوئی کمزور نہیں کردہ، تے جیڑا اتفاق اتحاد نال زندگی گزار دے او دے کر چو سکون کدی مکدہ نہیں مکدہ۔ جیڑا اتفاق اتحاد نال زندگی گزار دے وڈی تو وڈی بیماری بھی ہوئے گی اللہ شفا اندر تبدیل کر دے گا، تے جیڑا ہر ٹائم لڑائی جھگڑا فتنہ فساد کر دے شیطان دا شکار ہو جاندے، رحمان نو ناراض کر لیندے، تے جیڑا شیطان نو راضی کرے رحمان نو ناراض کرے او بندہ او دا حشر اچھا انہوں اپنی ایمان دی فکر کرنی چاہیے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔